حشر دا دہاڑا سخت دل پریشان تیرا یار بیلی بنسی اوتھے روزہ تے قرآن تیرا اوے کرنگے پیار آکھن کیوں جاویں ڈول دا ماہ رمضان آیا رحمتہ تھی جھول دا روزہ تے قرآن آکھے بندے آ گھبرائیں نا اسی تیرے یار ہو ساں ایویں غم کھائیں نا مولا دے کول جا کے روزہ پہلے بول دا روزہ کیا بھائی روزہ کے مولا انہیں قدر میرا پایا سی یاری لا کے نال میرے دگانا کمایا سی روزہ رکھ کے تے کم کیتا نہیں فضول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا قرآن کی اندر ہے سنیا قرآن چھڑ نیندراں پیاریاں راتانو جگائی رکھیا حافظات کاریاں منیا سی کہنا اینا رب تے رسول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا ہر شیط قادر قدیر ہے تو بولو یہ سبحان اللہ اکھڑی تو ہی آندے ہو خیرتے ہے تو ہر شیط قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا ہے جنگل وچ بچے دے ہیٹھ پیروں ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا ہے جس دریا وچو موسیٰ نو پار کرنا ہے او دے وچ فیرعون ڈبا دینا ہے ابرا کافر بیت اللہ نو ٹانوں دے ابابیلا نو حکم سنا دینا ہے وہ اپنیاں چنجاں چو کئی کران کیر دینے تو اونا دے بمب بنا دینا ہے مقصد ہوئے جے ہاتھی نو مارنے دا وہ دی سنتے کیڑی لڑا دینا ہے بلا ہاتھی تے کیڑی دی کی نسبت اپنی قدرت دے منظر دکھا دینا ہے کیڑے واسطے پتھر دی تے اندر ہر ایک آدھی تیڑ تو اگا دینا ہے دیکھے بردے نو تاج پیغمبری دا مصر دے تخت تے بٹھا دینا ہے امی عائشہ تے جدوں الزام آؤندا ہے آسمان تو سورہ نور نازل فرما دینا ہے کوئی کتے پوت نہ تینا مال دولت ساری عمر ایویں نگا دینا ہے کوئی چاوی تیدہ رکھ دائے تو مڑیاں دی میڑی پا دینا ہے اللہ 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 ذرا غور کیجئے توجہ میرے وال کتے پوت نہ تین مال دولت ساری عمر ایویں نگا دینا ہے اللہ تیری صفت مال کا مکنی نہیں میں اپنی گالی مکا دینا ہے جو لڑ لگیاں سو تر گئیاں اللہ تھانو سارے نو قرآن دے لڑ لائے اچھی کہو آمین اللہ تھانو قرآن حدیث دے لڑ لائے اچھی کہو نا جو ادھر میرے وال دیکھو جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں جس نے روح گردانی کی تھی تے کم کی تے من مانی او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی سیدھا رستہ سڑک محمدی میں کی گل سناوا آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاوا
جیڑا چھڈ طریق نبی دا اوے نواں طریق نکالے او نہیں ساڈی امت وچوں کہ آ مدینے والے میری دعوت کی ہے خدا دی قسم فرقہ وریت تو ساڈی دعوت جڑی ہے بالکل بالا تارے ساڈا فرقہ وریت نہ کوئی تعلق نہیں فرقہ تے او ہوندا ہے جڑا کسے بستی تے ہستی دی طرف مائل ہوئے دنیا دی زمین تے اُتے ہر انسان دا مسلک زمین تے بنے ہے فقہ حنفی بنی زمین تے مالکی بنی زمین تے شافی بنی زمین تے حنبلی بنی زمین تے آج تیرا وجود بنے ہے زمین تے تیرا قانون اور ضابطہ زمین تے بنے ہے اہلی حدیث دا دستور اور منشور زمین تے نہیں عرش بری تے بنے ہے عرش تو جبریل لے کے محمد دے قلب عطر تے آیا ہے اور جیڑی دعوت آمینہ دا لال دیندہ رہے ہیں نبی دے صحابی دیندے رہے ہیں اسی قرآن حدیث دی دعوت آئی دے وہابی دے رہے ہیں سبحان اللہ اور ساڈا فرقہ برانہ مذہب نہیں اسی فرقے دی دعوت نہیں دیندے اسی ساڈے تو تعصب نہیں ساڈی دعوت بالکل سیدھی جائیے اہل حدیث کے دو اصول اطیع اللہ والڈنگ ہے وہ بولو تو صحیح یار کی ہویا جو ہے کوئی اطیع اللہ و اطیع الرسول تے قرآن ہی میں پڑھنا میں ہور کو گل کی تھی بولو تو صحیح یار کی ہویا جدر جانا پولیس آلے انہوں وکھرے ہی وحد پیا ہوندہ ہے اور میرا کہا تو انہوں میں درویش آدمی ہے بھائی آؤ میری تقریر سنو آن کے آئیے ذرا غور کیجئے اسی کیا نیا حنفی شافی مالکی حنبلی اوہ سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی اے ہی ساڑی دعوت آجا سڑک مدینے والی آ دربار نبی دے سدھی جی دعوت ہے تے قرآن حدیث دا خالص دیسی کیوں ملے گا میرے اسٹیج تو ملے گا میرے مدارس جو ملے گا میری مساجد جو ملے گا انشاءاللہ تعالی بالکل خالص ماں بچے میں دودھ پیاندی ہے نا ادھا پانی پاندی ہے تے ادھا دودھ جدھر پانی کاٹو جدھر بچے نو پیچس لگ جاندے ہن کسے دا بیٹا برداشت نہیں کرتا تے میرا قصور تے نہیں آہاں تے دیسی کیوں دیندے ہی رہنا ہے وہ بولو دے صحیح نا اسی ورطان دیا ہی رہنا ہے جتو آمینہ دا لال ورطان دا رہا ہے جتو ابو بکر صدیق ورطان دے رہے ہیں جتو عمر فاروق عثمان و حیدر ورطان دے رہے ہیں انشاءاللہ اسے ہی ورسے دے وچوں جہان ایدر دا ایدر ہو جائے نزاد پاوے جوے دا بھی ہو جائے رب کبریا دی قسمیں جب تک میری جن چ جان رہے گی منہ چ زبان رہے گی میں بھی اسے ورسے دے وچوں ہی انشاءاللہ قرآن و حدیث ورطان دا رہاں گا لوکاں تک پہنچاندہ رہاں گا